جویں رب کائنات دیاں کتاباں اُتے ایمان رکھنا ایمان ہے، جویں رب کائنات دے رسولاں اُتے ایمان رکھنا ایمان ہے، جویں دن قیامت تے یقین رکھنا ایمان ہے، ایویں تقدیر اُتے ایمان رکھنا بھی ایمان دا ایک اہم ترین حصہ ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام کول بیٹھے ہوئے ہاں، ایک آن والا آیا، او دے انتہائی سفید کپڑے نے، او دے وال انتہائی سیاہ نے، او دے جسم اتے سفر دے اثار بھی کون نہیں، تے جننے اسی بیٹھے ہیں ساڈے وچوں اونوں پہچان دا بھی کون نہیں۔ آ کے سامنے بہ گیا، اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دے گھٹنے نال گھٹنا ٹھیک کے محبت تے پیار تے ادب نال بہ جاندا تے سوال کرن لگ پیندا۔ اسی حیران، او سوال بھی کردا تے جواب سن کے تصدیق بھی کردا۔ انہیں بڑے ہی سوال کیتے، ایک سوال انہیں ایمان دے متعلق بھی کیتا، فَأَخْبِرْنِي عَنِ الْإِيمَانِ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم منو خبر دیو، منو دسو ایمان کی چیز ہے۔ اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وتؤمن بالقدر خیرہ وشرہ۔ ایمان بیان کر رہے ہیں اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام، ایمان کی چیز ہے، انہاں گلاں نو غور نال سن لو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان تؤمن باللہ، اللہ اتے ایمان لے آنا، اللہ دا وجود ہے، اللہ کا ملحاقمین ہر مقام اتے نے، اللہ کا ملحاقمین بیٹھے عرش معلا اتے نے تے نگاہ انہاں دی ہر مقام اتے وے۔ اللہ اتے ایمان لے آنا، اللہ دے علم اتے ایمان لے آنا، اللہ دیاں طاقتاں اتے ایمان لے آنا، رب کائنات دے وجود اتے ایمان لے آنا، وَتُؤْمِنَ أَن تُؤْمِنَ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ، اللہ دے فرشتیاں اتے ایمان رکھنا، ہیں اللہ دے فرشتے، اللہ دی مخلوق وَکُتُبِهِ، اللہ دیاں ساریاں کتاباں تے ایمان لے آنا، وَرُسُلِهِ، اللہ دے سارے رسولاں تے ایمان لے آنا، وَتُؤْمِنَ بِالْقَدْرِ خَیرِهِ وَشَرِّهِ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تقدیر تے ایمان رکھنا، چاہے وہ اچھی ہے چاہے وہ بری ہے۔ تقدیر دے متعلق ساڈے پیغمبر علیہ السلام فرماندے نے اگر کسے موقع تے بیٹھے ہاں، 4 جی بیٹھے نے یا 2 جی بیٹھے نے، مسئلہ تقدیر دا چھڑ گیا تے تقدیر تے بحث نہیں کرنی، تقدیر تے صرف ایمان رکھنا، بحث نہیں کرنی۔ ایک دن اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام مسجد نبوی اندر آئے، صحابہ کرام دی ایک جماعت بیٹھی ہوئی ہے، آپس دے اندر تقدیر دے متعلق گلاں کر رہے ہیں۔ تقدیر ایک ایسی نازک چیز ہے، ایسی ایک نازک چیز ہے
جیڑا بندہ دے اوتے طول دے گا گلاں وچ اضافہ کرے گا ہو سکدا وہ بندہ ایمان تو خارج ہو جائے۔ صحابہ کرام فرماندے نے تقدیر دی بحث سن کے اللہ دے رسول علیہ السلام دا چہرہ اسی پہچان لیندے ساں، غصے دی حالت ہو گئی، حتیٰ کہ آپ دا چہرہ اتنا سرخ ہو گیا جویں آپ دے چہرے اُتے انار نچوڑیا ہوندا۔ اس خاموش ہو کے اللہ دے رسول علیہ السلام دی طرف متوجہ ہوگا تے آپ نے فرمایا تقدیر اُتے بحث نہ کرو بلکہ صرف تقدیر تے ایمان رکھو کہ تقدیر ہے۔ یہ تقدیر کدوں لکھی گئی، کدوں دی وارد ہوئی ہے؟ صحیح مسلم اندر روایت ہے، اللہ دے رسول علیہ السلام فرماندے نے اے زمین تے آسمان بنان تو 50,000 سال پہلے رب کائنات نے تقدیر نو لکھیا سی۔ انسان دی عقل، انسان دی سوچ رب کائنات دے کماں دے متعلق سوچ نہیں سکتی۔ 50,000 سال پہلے زمین آسمان بنان تو رب کائنات دی شان اور عظمت او دا مقابلہ کائنات چو کوئی نہیں کر سکتا۔ میں تے کیا کرنا جتھے انسان دی عقل بس ہوندی ہے اتھوں میرے رب کائنات دی شان دی ابتدا ہوندی۔ زمین آسمان بنان تو 50,000 سال پہلے اللہ کم الحاکمین نے سب تو پہلے قلم پیدا کیتا۔ رب کائنات نے قلم نو بنایا۔ ساڈے پیغمبر فرماندے نے اللہ کم الحاکمین نے حکم کیتا قلم نو اکتب لکھ، تو قلم اندہ مکتوب اے اللہ میں کی لکھاں؟ اللہ کم الحاکمین نے آرڈر جاری کیتا اے قلم تقدیر لکھنا شروع کر دے۔ اللہ کم الحاکمین نے اپنی قدرت کاملہ دے نال، اللہ کم الحاکمین نے اپنے علم دے نال اس قلم کولوں قیامت تک واسطے جو کچھ ہونا سی سب کچھ لکھ دیتا۔ او دے مطابق قیامت تک واسطے اوہ کچھ ہو کے روے گا، تے جدو مکمل کم ہو جائے گا رب کائنات قیامت برپا کر دیں گے۔ تقدیر بہت پرائی لکھی ہے، اور اس کی تقدیر اندر کی لکھی ہے؟ رب دا قرآن دسدا۔ او تقدیر ہے کس مقام تے اور تقدیر دی اندر لکھیا کیا ہے؟ اللہ کم الحاکمین قرآن پاک دے مختلف مقامات دے اندر ذکر کر دے لے اس بات دا وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ وَلَا طَائِرٍ يَطِيرُ بِجَنَاحَيْهِ إِلَّا أُمَمٌ أَمْثَالُكُمْ مَا فَرَّطْنَا فِي الْكِتَابِ مِنْ شَيْءٍ ثُمَّ إِلَىٰ رَبِّهِمْ يُحْشَرُونَ وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ اللہ فرماندے نے اے زمین اُتے جو کچھ بھی چلدا پھردا پہ آئے ہر ایک دی تقدیر لکھی ہوئی ہے۔ وَلَا طَائِرٍ يَطِيرُ بِجَنَاحَيْهِ إِلَّا أُمَمٌ أَمْثَالُكُمْ
اور جننے پرندے نے پراں والے چاہے چھوٹے نے چاہے بڑے نے اللہ فرماندے نے اونا نو بھی اساں تواڈی مثل بنایا مختلف انداز دے اندر ما فرطنا فی الکتاب من شیئن تے رب کائنات فرماندے نے جیڑی کتاب میں لکھی ہوئی ہے او کتاب جیڑی ہے ایسی میں لکھیے اس دے اندر کوئی بھی بات نہیں رہ گئی پرندیاں دیاں گلاں جانوراں دیاں گلاں اے انسان جیڑا اے دا کام کاج ہر کو جی رب کائنات فرماندے نے میں اس کتاب دے اندر محفوظ کر دیتا نال کی فرمایا ثم الی ربہم یحشرون کائنات دیو لوگو ایک ٹائم ایسا آئے گا تسا سارے نے اللہ واللہ اٹھ جانا آؤ قرآن دا ایک اور مقام سناوا اللہ کا الحاکمین اس کتاب دے متعلق وضاحت کر دے اس کتاب میں کی لکھیا اس قلم نال کی لکھیا ہاں وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ سپیکر تھوڑا صحیح ہے وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ اللہ فرماندے نے میں او ہستیاں جدے کول مکمل غیبان دے علم دے خزانے نے ساریاں چابیاں میرے کول لا یعلمها الا هو ویعلم ما فی البر والبحر اللہ فرماندے نے میں جاننا وا جو کچھ تری ویچے تے جو کچھ خشکی ویچے پانی دا ایک قطرہ اللہ دے علم اندر ہے خشکی دا ایک ذرہ جیڑا وہ رب کائنات دی کتاب وچ لکھیا ہویا وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا اللہ فرماندے نے کسے درخت دا پتہ نہیں ڈگدا کسے درخت دا پتہ نہیں ڈگدا لیکن وہ بھی میرے علم وچ ہوندا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ اللہ فرماندے نے زمین دے اندر جدو زمیندار اس زمین نو پھاڑ دا وچ دانے سٹ دا اللہ فرماندے نے او زمین دے ہنیرے اندر جیڑا دانا پیا او بھی میرے علم وچ ہوندا اونا دانیاں دے متعلق بھی منو مکمل خبر ہے ولا رطب ولا یابس اللہ فرماندے نے دانا چاہے او تارے چاہے او خشکے اللہ فی کتاب مبین اے سب کو جیڑا میں اس تقدیر والی کتاب دے اندر درج کر دیتا اور قرآن دا ایک اور مقام سناواں سورۃ یونس اللہ کا الحاکمین اور وضاحت کر دینے وَمَا تَكُونُ فِي شَانٍ وَمَا تَتْلُو مِنْهُ مِنْ قُرْآنٍ وَلَا تَعْمَلُونَ مِنْ عَمَلٍ إِلَّا كُنَّا عَلَيْكُمْ شُهُودًا
اذ تفیضون فیہ وما یعزب عن ربک من مثقال ذرۃ فی الارض ولا فی السماء ولا اصغر من ذلک ولا اکبر الا فی کتاب مبین۔ رب کائنات دس دینے پہ تسی جس بھی کام وچ مشغول ہو، کوئی بھی کام کر رہے ہو، یا تسی اللہ دا قرآن پڑھ دے ہو، اللہ سانو توفیق عطا کرے اسی قرآن نال پیار پا لیے، قرآن نو پڑھنا شروع کر دیئے، قرآن تے عمل کرنا شروع کر دیئے۔ قرآن بہت اللہ کتاب ہے، یہ جڑی کتاب ہے نا قرآن مجید، یہ بھی اتھوں ہی آئی ہے، اسے کتاب چو نکل کے آئی ہے۔ تو سا عام سنے کہ لیلۃ القدر رمضان وچ ایک رات ہوندی ہے۔ قدر دا معنی تقدیر، قدر دا معنی تقدیر، اندازہ۔ اللہ فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، بے شک اساں قرآن نو نازل کیتا تے تقدیر والی رات نو کیتا۔ تینوں کی پتہ او تقدیر والی رات کی چیز ہے؟ آخری دا کے اندر تاک راتاں وچوں کوئی ایک رات ہے، اس رات نو کی ہویا؟ اس لوح محفوظ وچوں جس مقام تے رب کائنات نے تقدیر والی کتاب لکھی ہے، او دے وچوں قرآن کڈ کے اللہ کم الحاکمین نے پہلے آسمان تے بیت العزت وچ رکھ دیتا۔ اور او رات جنوں رب کائنات فرما رہے نے تقدیر والی رات، اور رمضان وچ آؤندی ہے، اس رات نو اللہ کم الحاکمین پورے سال دا حساب و کتاب، پورے سال دی تقدیر جیڑی ہے فرشتیاں دے حوالے کر دیندے نے۔ اور قرآن دی وجہ تو اللہ کم الحاکمین نے اس رات نو مقام عطا کر دیتا، قدر والی بنا دیتی، تقدیر والی بنا دیتی۔ سال دے سارے راتاں نالوں رب کائنات نے اس رات نو مقام اللہ عطا کر دیتا۔ تے جیڑا بندہ قرآن نال پیار پا لوے گا، قرآن نال محبت پا لوے گا، قرآن تے اوتے عمل کرنا شروع کر لوے گا، خدا دی قسم اللہ اس بندے نال اپنا پیار پا لوے گا۔ کہ اللہ فرما رہا نے کائنات جو لوگوں وَمَا تَكُونُ فِي شَانٍ وَمَا تَتْلُو مِنْهُ مِنْ قُرْآنٍ، تواڈے سے کوئی بندہ قرآن پڑھدا ہوئے وَلَا تَعْمَلُونَ مِنْ عَمَلٍ إِلَّا كُنَّا عَلَيْكُمْ شُهُودًا اِذْ تُفِیضُونَ فِیہ، تواڈے وچوں کوئی بندہ ہور کم کردا ہوئے، جیڑا مرضی کم کردا ہوئے، جس مرضی کم دے اندر مشغول ہوئے، رب کائنات فرماندے نے اس مقام تے اسی موجود ہونے ہاں۔ وَمَا يَعْزُبُ عَن رَّبِّكَ مِن مِّثْقَالِ ذَرَّةٍ فِي الْأَرْضِ وَلَا فِي السَّمَاءِ، کوئی بھی رب کائنات دے کولو چھپ نہیں سکتا۔ اللہ کا مولا حاکمین دی نگاہ دے کولو، اللہ کا مولا حاکمین دے کولو کوئی کچھ نہیں چھپا سکتا۔ من مثقال ذرۃ فی الارض ولا فی السماء، اس زمین دا کوئی ذرہ جیڑا اور رب کائنات کولو خفیہ کو نہیں،
اس کتاب دے اندر اللہ کا مولا حاکمین نے اس زمین دے ذرے بھی لکھے ہوئے نے، اینے ذریاں دی زمین بنی ہوئی ہے۔ اور اگے اللہ فرماندے نے وَلَا فِي السَّمَاءِ، اور زمین دا کوئی آسمان دا کوئی حصہ جیڑا چھپیا ہویا نہیں، وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ، رب کائنات فرماندے نے نہ کوئی چھوٹی چیز تے نہ کوئی وڈی چیز، اللہ کا مولا حاکمین نے ہر چیز نو فی کتاب مبین اس قلم دے نال وچ کتاب دے درج کر دیتی ہے، جڑی رب کائنات تقدیر والی لکھی ہوئی ہے۔ اللہ سانو صحیح معنی اندر ایمان نصیب فرمائے۔ جڑا مقام میں شروع اندر پڑھیا دوبارہ پھر سن لو۔ اللہ کا مولا حاکمین فرماندے نے اِنَّا كُلَّ شَيْءٍ خَلَقْنَاهُ بِقَدَرٍ، کائنات دے لوگو اساں ہر شے نو تقدیر نال پیدا کیتا، تقدیر ہر شے دی درج کیتی ہوئی ہے۔ وَمَا أَمْرُنَا إِلَّا وَاحِدَةٌ كَلَمْحٍ بِالْبَصَرِ، جڑا ساڈا حکم ہے وہ انی جلدی وارد ہو جاندا، اس حکم دی تمیل انی جلدی ہوندی ہے جویں انسان اکھ چمکدا۔ وَلَقَدْ أَهْلَكْنَا أَشْيَاءَكُمْ فَهَلْ مِن مُدَّكِرٍ، تواڈے ورگے انسان اساں بہت زیادہ تواڈوں تو پہلے ہلاک کر دیتے، کوئی ہے نصیحت حاصل کرنے والا؟ وَكُلُّ شَيْءٍ فَعَلُوهُ فِي الزُّبُرِ، اللہ فرماندے نے ہر عمل جیڑا ہر شے جیڑی ہے او صحیفہ جیڑا رب کائنات نے لکھیا سی زمین آسمان بنان تو 50 سال پہلے اس دے اندر ہر شے لکھی ہوئی ہے۔ وَكُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ، رب کائنات فرماندے نے 17 دے اندر لکھی ہوئی ہے ہر چھوٹی بڑی چیز۔ ان المتقین فی جنات و نہر، بے شک متقی پرہیزگار نہراں والی جنت دے وچ ہونگے، فی مقعد صدق عند ملیک مقتدر، او جڑی نہراں والی جنت ہے او اس بادشاہ دے کول ہے جڑا تقدیر دا مالک ہے، جڑا تقدیر دا مالک ہے، جڑا تقدیر تے ایمان رکھے گا، تقدیر نو منے گا، تقدیر نو صحیح معنی اندر تسلیم کرے گا، او تقدیر دے مالک دے کول جنت دا داخلہ پا لوے گا۔ اللہ سانو صحیح معنی اندر نصیب فرمائے ایمان۔ تقدیر دے متعلق ایک دن نا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی جنت البقیع اندر کسے تدفین دی خاطر گئے ہیں تے اللہ دے رسول علیہ السلام بھی آ گیا، بہ گیا۔ صحابہ کرام جا کے اللہ دے رسول علیہ السلام دے ارد گرد بہ گیا تے اپنے اپنے ہاتھ اندر چھڑی نو پھڑیا ہویا تے زمین نو کھوچرن لگ پا، زمین تے لکیراں مار لگ پا، جویں بندہ بڑی ڈونگی سوچ وچ پیا ہویا۔ تھوڑی دیر گزری تے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ زمین اتے ہوندا، جیڑا بندہ پیدا ہوندا، او دے پیدا ہون تو پہلا تقدیر لکھی ہوندی ہے، آ بندہ جنتی ہے، آ بندہ جہنمی ہے، آ بندہ بختہ والا ہے، آ بندہ بدبخت ہے۔
مالدار ہوئے گا غریب ہوئے گا، ہر تقدیر لکھی ہوندی ہے۔ حضرت علی فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، ساڈے وچوں ایک صحابی ساڈا ساتھی بول پیا تے آندا اللہ دے رسول جے سب کچھ لکھیا، جے اسی جنتیاں تے پکے جنتیاں، جے دوزخیاں تے پکے دوزخیاں، پھر عمل کرنا چھڑ دئیے۔ اللہ دے رسول علیہ السلام بول کے آندے نے عمل نہیں چھڑنا۔ آپ نے قرآن دا ایک مقام پڑھیا، فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى۔ فرمایا جڑا بندہ تقدیر اندر جنتی لکھیا، او دے واسطے رب کائنات جنتیاں والے اعمال آسان کر دیندا۔ دوسرا بندہ جڑا جہنمی ہے، پتہ کی آندا، سردیاں آ گئیاں نے ہن وضو کرن جی نہیں کرتا، رات ٹھنڈ بڑی ہوندی ہے، صبح کون اٹھے؟ نماز دا منکر جنتی تے بڑی دور دی بات ہے، وہ مسلمان ہی نہیں۔ تے جیڑا بندہ مومن ہے، جدے مقدرہ اندر رب کائنات نے جنت لکھیا ہویا، انہوں ٹھنڈ بھی محسوس نہیں ہوندی، انہوں رب دے کر تو بغیر، نماز ادا کرن تو بغیر سکون ہی نہیں ملدا۔ وہ نہیں ویندا سردیاں دا موسم ہے، نہیں ویندا گرمیاں دا موسم ہے، مسجد وچ اعلان ہوندا تے اپنی جیب وچوں بڑھ چڑھ کے خرچ کردا، رب دے گھر دے متعلق اعلان ہوندا، کوئی غریب آوندا او دا خیال رکھدا، محلے اندر خیال رکھدا تے ایویں ہی خرچ کری جاندا تے اودے واسطے آسانی ہی آسانی ہے۔ تے جڑا بندہ غلط ہے او مسجد دا اعلان ہوندا تے کئی بار سوچدا گھر وچ ضرورت پیندی ہے، آسے پاسے کوئی غلط کام ہوندا تے بے تکے ہی پیسے لا دیندا۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جنتی ہے، جنوں اللہ کا الحاکمین نے تقدیر دے اندر جنتی لکھ دیتا، او دے واسطے نیکیاں آسان کر دیتیاں نے، تے جنوں اللہ کا الحاکمین نے تقدیر دے اندر جہنمی لکھ دیتا، او دے واسطے برائیاں آسان کر دیتیاں نے۔ کئی ظالم بے وقوف لوگ برائی کردے نے، رات چھپ کے برائی کردا، جنہیں لوکاں نوں دسدا اج رات میں آ کیتا، اج رات میں آ کیتا، کچھ بھی نہیں ہویا، او دے واسطے برائیاں آسان نے۔ اور ساڈے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ برائی چھپ کے کردا، جنہیں انہوں ظاہر کردا، جدے جدے اگے ظاہر کر رہا ہے انہوں اپنا گواہ بنا رہا ہے، دن قیامت دے او دے مخالف بیان دیں گے۔ بہرحال تقدیر تے ایمان رکھنا ہے۔ فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى۔ اللہ کا الحاکمین جنتیاں کولوں جنتیاں والے کم آسانی نال کرواندا تے جہنمیاں کولوں برائیاں والے کم جڑے نے آسان کر دیندا۔
پر تقدیر تے ایمان رکھنا، تقدیر تے ایمان رکھنا۔ کوئی نقصان ہو گیا، اپنی زبان وچوں الفاظ بولنے نے، رب کائنات دی جو تقدیر سی وہ وارد ہو گئی ہے۔ اے نہیں آکھنا جے میں آ کردا۔ ایک حدیث سن لو، اپنے پیغمبر علیہ السلام دی، آقا علیہ السلام فرماندے نے مومن دا معاملہ بڑا ہی عجیب ہے، اے ہر حال دے اندر رب کائنات کولوں اجر حاصل کردا۔ اللہ سانو صحیح معنی اندر ایمان نصیب کر دے۔ جنوں ایمان مل گیا وہ خوش نصیب ہو گیا، تے جنوں رب کائنات صحیح معنی اندر ایمان عطا کر دیندا، اللہ او دے دل نو، او دے اندر نو روشن کر دیندا۔ او دے اوتے پھر کوئی چیز غالب نہیں ہوندی، نہ دنیا دا مال ہوندا، نہ دنیا دار غالب ہوندا۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا مومن بندہ دلیر ہے، کاروبار کردہ اگے اضافے دی خاطر، اور رب کائنات نو مومن بندہ بڑا ہی پسند ہے۔ ایک وہ بندہ جیڑا سکون نال بیٹھا ترقی نہیں کردا، او دے نالوں کوشش کرن والا افضل رب کائنات دے ہاں۔ وہ کاروبار کردہ نقصان ہو جاندہ، تقدیر تے ایمان رکھدا ہویا صبر کردا، تے جے رب کائنات کامیاب کر دن، دنیاوی طور تے ترقی انہوں مل جاندی ہے تے نال شکر کردا۔ آقا علیہ السلام فرماندے نے دوویں حالتاں دے اندر جیڑا مومن رب کائنات کولوں اجر حاصل کردا، تے نال اللہ دے رسول علیہ السلام اگے فرماندے نے فَإِنَّ لَوْ تَفْتَحُ عَمَلَ الشَّيْطَانِ۔ اس بات نو غور نہ سننا، کوٹ کے پلے بن لے آجے، اپنے ذہن نشین کر لے آجے، اپنے دل دے اتے لکھ لے آجے۔ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا فَإِنَّ لَوْ تَفْتَحُ عَمَلَ الشَّيْطَانِ، جڑا لفظ لو ہے جدا معنی اردو دے اندر اگر بندہ اور پنجابی دے اندر جے بندہ، اے جے تے اگر تے مگر جڑا لفظ ہے، اللہ دے رسول علیہ السلام فرماندے نے اے شیطانی راہ کھول دا، شیطانی عمل کھول دا۔ کوئی نقصان ہو جائے، بندہ کدھرے جا رہا ہے، کوئی مسئلہ بن جاندہ ہے، کوئی کاروبار کر رہا ہے، کوئی مسئلہ بن جاندہ ہے۔ آقا علیہ السلام دے فرمان دے مطابق اوتھے اے نہیں آکھنا جے میں انج کردہ تے بچ جاندہ، جے میں انج کردہ تے بچ جاندہ، او فلانے تو انج کرنا سی۔ فرمایا اے نہیں آکھنا، اوتھے تقدیر دی بات کرنی ہے، تقدیر دی بات کرنی۔ ایویں ہی مقدر سی، ایویں تقدیر رب کائنات لکھی ہوئی سی، اویں ہو گیا۔ اینی گل کہہ دو گے رب کائنات خوش ہو جان گے، تے جے اگر مگر تے جے کرنا شروع کر دیتا، ساڑھے پیغمبر فرماندے نے جے شیطانی عمل کھول دا، شیطانی راہ کھول دا، بندہ جے کر دیا گلاں کر دیا کر، تقدیر دا انکار کر دے گا۔ جے تقدیر دا انکار ہو گیا تو ایمان تو باہر ہو جائے گا۔ تقدیر تو بغیر رب کائنات کوئی عمل قبول نہیں کر دے۔ جس بندے دا تقدیر تے ایمان نہیں، وہ بد نصیب ہے، ایمان تو خالی ہے، او دا کوئی عمل رب کائنات کدی قبول نہیں کرنگے۔ حضرت ابن الدیلمی رحمت اللہ علیہ تابعی نے، اپنے وقت دے محدث نے، صحابہ دی انہاں دے مقدرہ اندر زیارت نصیب ہوئی ہے۔ فرماندے نے
میں 4 صحابہ کرام نو ملیا، چواں دے کولوں ایک ہی مسئلہ پوچھیا۔ سب تو پہلے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ ملے، میں انہاں دے سامنے بہ کے مسئلہ پیش کیتا کہ تسی اللہ دے رسول دے صحابی ہو، صاحب علم ہو، قاری القرآن ہو، میرے دل دے اندر بڑے شبہات پیدا ہوندے نے، بڑے خیالات پیدا ہوندے نے، بڑیاں بڑیاں گلاں پیدا ہوندیاں نے، کوئی ایسا عمل دس دیو جدے کرن دے نال میرے شبہات بھی دور ہو جان، میرے خیالات دور ہو جان، تے اللہ مینوں ایمان نصیب کر دے تے جنت دا داخلہ عطا کر دے۔ جڑے نیک لوگ نے، جنہاں دے مقدر اچھے نے، جنہاں نو رب کائنات نے ایمان نصیب کیتا ہویا، خدا دی قسمیں او گلاں پوچھ دے نے تے انج دیا گلاں پوچھ دے نے۔ اللہ سانو بھی صحیح معنی اندر ایمان نصیب فرمائے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اے ابن الدلمی میری گل نو غور نال سن لے، جے تو تقدیر تو بغیر مر گیوں تے ایمان تو بغیر مرے گا، تقدیر دے ایمان رکھن تو بغیر مر گیوں تے تو بغیر ایمان تو مر جائیں گا۔ تقدیر تے ایمان رکھنا ہی، تقدیر تو بغیر کچھ بھی نہیں۔ اگر تو احد پہاڑ دے برابر سونا خرچ کر دے وے، احد پہاڑ دے برابر صدقہ کر دے وے، تے رب کائنات تیرا صدقہ قبول نہیں کرن گے۔ تے نال فرماندے نے اللہ دے رسول علیہ السلام دا ارشاد کہ جیڑا بندہ تقدیر تے ایمان رکھن تو بغیر مر گیا، او سیدھا جہنم وچ جائے گا۔ تقدیر تے ایمان رکھنا، ہر موقع تے قدم پٹ رہے ہیں، اپنے ذہن وچ اس بات دا خیال رکھنا، آ قدم رب کائنات نے میرا مقدراں وچ لکھیا ہویا سی۔ کسے کام نو کرن تو بعد پچھوتانا نہیں، کسے کام نو کرن تو بعد اگر مگر نہیں کرنا، جے نہیں کرنا۔ جے کو بندہ گل کرے انہوں جواب دینا، آکھنا نا بھائی اے میرے مقدراں دے اندر تقدیر رب کائنات نے ایویں لکھی ہوئی سی، ایویں ہو کے رہنا سی، میں اپنے اللہ دی تقدیر تے راضی ہاں۔ کئی بندے بیمار ہوندے نا، بیمار شوگر دی بیماری ہے یا ہیپاٹائٹس ہے، کسی نو ہو جائے الفاظ بولے بڑی بد نصیب بیماری ہے، بڑی بری بیماری ہے۔ نانا کسے بیماری نو برا نہیں آکھنا۔ اللہ دے رسول علیہ السلام کسے بیمار کول جاندے تمارداری دی خاطر، بیمار پرسی دی خاطر، تے جا کے آندے لا باسا طہور انشاءاللہ، او بیمار کوئی حرج نہیں، ایک کوئی بیماری نہیں، لا باسا طہور انشاءاللہ، کوئی حرج نہیں، ایک کوئی بیماری نہیں، انشاءاللہ اس بیماری دے نال اللہ تینوں پاک کر دے گا۔ پر او بندہ بیماری نال پاک ہوندا جڑا تقدیر تے خوش ہوندا، کسے بیماری نو برا نہیں کہنا۔ ہر بیماری اللہ دے رسول علیہ السلام فرماندے نے مومن واسطے باعث رحمت ہے، مومن واسطے باعث رحمت ہے، رحمت ہی رحمت ہے۔ کوئی بھی بیماری آئے مسلمان ہوتے، اللہ کا ملحاکمین اس تکلیف دے نالو دے گناہ صاف کردہ۔ آپ دا فرمان ہے
حتیٰ کہ مومن دے پیر وچ کنڈا چبھدا او دی تکلیف نال بھی اللہ گناہ معاف کردا، پر کنڈے نو برا نہ آکھے، ہر تکلیف دے مقام اتے اللہ دی تقدیر دا اظہار کرے، اللہ دی تقدیر تے خوشی دا اظہار کرے گا تے پھر ہر تکلیف جیڑی ہے باعث رحمت بن جائے گی۔ ایک حدیث سن لو، اللہ دے رسول علیہ السلام نے فرمایا مومن نو بخار چڑھدا، اللہ گناہاں دا کفارہ بناندا، مومن بندہ اپنا کام کاج کردا، تھک جاندا تے تھکن دی وجہ تو ساہ چڑھدا، آقا علیہ السلام فرماندے نے رب کائنات اس ساہ دی وجہ تو او دے گناہ صاف کردا۔ آقا علیہ السلام فرماندے نے میدان محشر ہوئے گا، جنتی او بھی جنت میں جان گے جڑے دنیا تے بیمار نہیں سن ہوئے، لمبی بیماری نہیں لگی، کچھ او بھی جنتی ہون گے جنہاں نو رب کائنات نے دنیا تے ازمائشاں دے اندر جسمانی طور تے پا دیتا، شوگر دے مریض بن گئے یا ہیپاٹائٹس دے مستقل مریض بن گئے یا بلڈ پریشر دے بن گئے، جڑے مستقل بیماریاں نے انہاں نو اللہ کا الحاکمین بلند مقام عطا کرے گا۔ تے ہیٹھے درجے والے پوچھن گے یا اللہ دنیا اُتے بھی نماز پڑھدا سی میں بھی نماز پڑھدا سا، اے بھی زکات دیندا سی میں بھی دیندا ہاں، رمضان دے روزے اے بھی رکھدا سی میں بھی رکھدا سا، اے اللہ برابر کام کردے رہے ہیں، تے اے اللہ انہوں میرے تو بلند مقام کیوں دیتا ہی؟ تے رب کائنات فرمان گے انہوں نے میں دنیاوی ازمائش دے اندر پایا، جسمانی تکلیف عطا کی تھی، میں انہوں پکیاں پکیاں بیماریاں لا دیتیاں تے میری تقدیر اتے خوشی دا اظہار کر دیا اینا صبر کیتا، اس صبر دی بنا اتے میں انہوں اعلیٰ مقام عطا کر دیتا۔ میرے تے تہاڈے پیر و مرشد علیہ السلام فرماندے نے اے تندرستیاں مانن والا جنتی آکھے گا کاش میں دنیا دے اتے اینیاں مشکلات وچ جسمانی طور تے پہ جاندا میرا پورا وجود ہی ختم ہو جاندا۔ تقدیر تے خوش رہنا ایمان دا حصہ ہے، جے تقدیر تے خوش نہیں تے کچھ بھی نہیں۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے ابن الدیلمی تقدیر تے خوش رہنا ہی، جے تقدیر تے خوش نہ رہو تقدیر تے ایمان نہ رکھے آپ، اگر تو تقدیر تو منحرف ہو کے احد پہاڑ دے برابر سونا خرچ کریں گا رب کائنات تیرا او بھی قبول نہیں کرے گا۔ اگر تقدیر دے ایمان رکھن تو بغیر مر گئوں تے سیدھا جہنم چلا جائیں گا۔ حضرت ابن الدیلمی رحمت اللہ علیہ فرماندے نے پھر میری ملاقات عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نال ہوئی، انہاں آگے میں مسئلہ رکھیا، انہاں بھی منو اے ہوئی جواب دیتا۔ پھر فرماندے نے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ منال ملاقات کر دے نے میں ملیا انہاں دے سامنے میں انہاں اپنے خیالات دا اظہار پیش کیتا۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بھی اے ہوئی گل آکھی، پھر فرماندے نے میں زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ ملیا، انہاں آگے مسئلہ رکھیا، انہاں بھی منو انجی سمجھایا تے نال اللہ دے رسول دا فرمان انہاں سنا دیتا۔ بات اور پختہ ہو گئی کہ تقدیر تے ایمان لے آؤں تو بغیر ایمان نصیب نہیں ہوندا۔ اللہ سانو صحیح معنی اندر ایمان نصیب فرمائے۔ تقدیر دا سودا بڑا اہم ہے، یہ دے اندر صبر بھی آ جاندا، یہ دے اندر تحمل تے بردباری آ جاندی ہے، بڑے بڑے نقصان دنیا اُتے ہو جاندے نے، جسمانی طور تے
نقصان ہو سکتا، مالی طور تے ہو سکتا، یا نفوس دی بنا تے جاناں دا نقصان ہو سکتا، اور ہوندا رہنا، کیونکہ رب کائنات نے قرآن دی اندر آکھیا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون أُولَئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ اللہ فرماندے نے ضرور ضرور میں تواڈی ازمائش کراں گا، ضرور ضرور ازمائش ایمان دی ہوندی ہے اور ہوندی ہوئی رہنی ہے۔ جیڑا مومن بندہ او دے اُتے کوئی نہ کوئی ازمائش ہوندی رہندی ہے۔ ساڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام معصوم عن الخطا، بلکہ سید المعصومین نے، سارے معصوماں دے سردار نے، ساڈے پیغمبر نوں بھی جسمانی طور تے بڑیاں بڑیاں تکلیفاں آئیاں۔ ایک موقع اُتے آقا علیہ الصلوۃ والسلام نوں بخار ہویا، سر نوں درد ہونا شروع ہو گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے کپڑا سر اُتے بن لیا۔ صحابہ فرماندے نے اساں کپڑے دے اتوں دی ہاتھ لگایا تے ہاتھ سڑ جاندا سی، اینا تیز بخار ہاتھ برداشت نہیں سی کردا، تے پوچھیا گیا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اینا تیز بخار؟ تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑے اسی نبی ہویا کرنے ہاں، جڑے اللہ دے خاص بندے اسی نبی ہویا کرنے ہاں، ساڈے اُتے ازمائشاں بھی کدرے ڈبل آیا کر دیا نے۔ ایمان دے مطابق چھوٹیاں موٹیاں ازمائشاں ہوندیاں نے، اللہ تقدیر دے متعلق ٹو کردا، تقدیر تے ایمان رکھدا کہ نہیں رکھدا، ایدا میرے اوتے یقین ہے کہ نہیں ہے۔ جڑی بات میں قرآن میں سمجھا دیتی ہے، میرے پیغمبر سمجھا کے چلے گئے نے، اس بات اوتے دا یقین بھی ہے کہ نہیں۔ جے تقدیر اوتے ایمان ہوئے گا، اللہ کا الحاکمین ایمان نو پختہ کر دیں گے۔ جے تقدیر تو منحرف ہو گیا تو ایمان تو خارج ہو جائے گا۔ اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ ضرور اللہ آزمائے گا ہر بندے نو، ہر مومن نو، ہر مسلمان نو آزمائے گا۔ جڑا ایمان دا دعویٰ کرے گا اللہ او دے اُتے آزمائش تو داخل کرے گا۔ اللہ کا الحاکمین فرماندے نے کدرے خوف پا کے آزماواں گا، کدرے بھوک پا کے، کدرے رب کائنات فرماندے نے پھلاں اندر کمی کر کے، کدی مال ود دے کے آزماواں گا، کدی کٹ کر کے آزماواں گا۔ وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبری صرف اس بندے واسطے وے جڑا صبر کرنے والا، جڑا صبر کرے گا۔ صبر وہی بندہ کرے گا، صرف او بندہ کرے گا جس بندے دا تقدیر تے ایمان ہوئے گا۔ جدا تقدیر تے ایمان کو نہیں، وہ بے صبری تے بے ثباتی کرے گا۔ جڑا بے صبری کردا ہے، بے ثباتی کردا ہے، تقدیر تے ایمان رکھدا، خدا دی قسمیں وہ مومن نہیں ہو سکتا۔ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِیبَہ۔ صبر کرنے والے کون نے؟ واہ ویلا کرنے والے
اپنے آپ نو مارن والے نا الذین اذا اصابتہم مصیبہ، جڑے صبر کرنے والے نے انہاں دے سامنے واقعہ پیش ہوندا یا انہاں کول پرانی خبر ہوندی ہے تے کی آندے نے قالوا انا للہ و انا الیہ راجعون، وہ اپنی زبان چواندے نے اسی بھی اللہ واسطے آں، اسی بھی اللہ دے آں تے اسا سارے اللہ والی لوٹنا۔ جسمانی طور تے تکلیف ہوندی ہے، کسے جان دی تکلیف ہوندی ہے یا مال دی تکلیف ہوندی ہے، تکلیفاں آندیاں رہنیاں نے۔ جڑا بندہ صبر دا اظہار کرے گا، تقدیر تے ایمان رکھے گا، اپنی زبان چو الفاظ بولدا رہے گا، اکھاں وچوں آنسو نکل پینا، تقدیر دا انکار کو نہیں، اکھاں وچوں آنسو آ جانا، دکھ دی بنا ہوتے، کسے صدمے دی بنا ہوتے، اے تقدیر دا انکار کو نہیں، اے صبر دا انکار کو نہیں، بلکہ تے دل دا رحم ہویا کردا، اکھاں وچوں آنسو آ جانا۔ تے جڑا اپنی زبان وچوں انا للہ و انا الیہ راجعون پڑھے گا، اللہ فرماندے نے اولئک علیہم صلوات من ربہم و رحمہ، اے او لوگ نے جنہاں اتے رب کائنات دی طرفوں رحمتاں دا نزول ہوندا۔ اللہم جلنا منہم، اے اللہ سانو بھی انہاں اندر شامل کر لے، اے اللہ سانو ایسا ایمان نصیب کر دے کہ سانو انہاں اندر شامل کر دے۔ اولئک علیہم صلوات من ربہم و رحمہ و اولئک ہم المہتدون۔ اللہ فرماندے نے اے ہوئی لوگ ہدایت یافتہ نے، جڑے تقدیر تے ایمان رکھ دے نے، صبر دا اظہار کر دے نے، اپنا دامن جڑا انہوں شیطانی لغویات کو لو محفوظ رکھ دے نے، اے لوگ ہدایت یافتہ نے۔ تے جڑا بندہ ہدایت یافتہ ہے او بندہ ایمان والا ہے، تے ایمان والا صرف اوہی بندہ ہے جڑا تقدیر تے پختہ یقین رکھ دا۔ ساڑھے پیغمبر اسلام فرمایا سی جبریل دے سوال ہوتے انتو منا باللہ، اللہ اتے ایمان رکھنا۔ ایمان دی سب تو پہلی صفت رب کائنات دے وجود دا اقرار ہے، وہ دیاں قدرتاں دا اقرار۔ قدرت لفظ بولو گے تے او دا معنی تقدیر بن جائے گا۔ ان تؤمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر و تؤمن بالقدر خیرہ و شرہ۔ اللہ اتے ایمان رکھنا، اللہ دے فرشتیاں اتے ایمان رکھنا، اللہ دیاں کتاباں اتے ایمان رکھنا، اللہ دے رسولاں اتے ایمان رکھنا، دن قیامت تے ایمان رکھنا، تقدیر اتے ایمان رکھنا، چاہے اچھی ہوئے چاہے بری ہوئے۔ آقا علیہ السلام نے فرمایا پوچھن والے اے ایمانی، تقدیر دا خیال رکھنا، تقدیر تو بغیر ایمان کو نہیں۔ ایک اللہ اتے ایمان، ایک فرشتیاں اتے ایمان، کتاباں اتے ایمان، رسولاں اتے ایمان، اور دن قیامت تے ایمان تے تقدیر تے ایمان، اے 6 چیزاں نے۔ 6 اتے برابر ایمان رکھے گا تے پھر ایمان نصیب ہوئے گا۔ تے سب تو آخر تے رب کائنات دے پیغمبر علیہ السلام نے ذکر کیتا تے تقدیر دا کیتا، سب تو پہلے کیتا تے رب کائنات دی ذات دا کیتا۔
باقی چیزاں انہاں دے اندر آئیاں انتؤمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر و تؤمن بالقدر خیرہ و شرہ. اللہ تے ایمان لے آئے گا تے تقدیر تے ایمان آ جائے گا. تقدیر دا انکار کرے گا تے رب کائنات دا انکار ہو جائے گا. جڑا بندہ تقدیر تے ایمان لے آئے گا میدان محشر ہوئے گا اللہ کا الحاکمین اس بندے نو اس مقام تے داخل کرے گا جڑا مقام اللہ نے اونا لوگاں واسطے بنایا جڑے تقدیر تے ایمان رکھ دینے. وہ کتھے وے؟ فی جنات و نہر فی جنات و نہر او بغات ہی بغات نے تے او دے وچوں دی نہراں چل دیاں نے. فی مقعد صدق او بیٹھک بڑی پیاری ہے. اللہ کا الحاکمین نے تقدیر اتے ایمان رکھن والے واسطے اپنے اتے ایمان رکھن والے واسطے ایسی بیٹھک بنائی ہے. مقعد اللہ فرماندے نے ایسی بیٹھک بنائی ہے صدقن جڑی بڑی ہوئی چنگی ہے. او دیاں جنیاں تعریفاں کرو گے اونیاں ہی تھوڑیاں ہون گیاں. اندہ ملیک مقتدر رب کائنات فرماندے نے اس مالک دے کولے او دا اختیار اس بادشاہ دے کولے جڑا تقدیر دا مالک ہے. اس واسطے تقدیر دا خیال رکھنا ہر موقع ہوتے خوشی دا موقع ہوئے غمی دا موقع ہوئے ہر موقع ہوتے تقدیر دا دامن نہیں چھڑنا. جے تقدیر دا دامن چھڑ دیتا تے رب کائنات او دا ایمان خارج کر دیں گے. اللہ سانو صحیح معنی اندر ایمان نصیب فرمائے. اللہ شیطانی لغویات کولوں شیطانی شر کولوں محفوظ رکھے. اللہ شرک کولوں بدعات کولوں رسومات کولوں اللہ کا الحاکمین سانو خرافات کو محفوظ رکھے. صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین.